گھوڑا چل دے نہیں کھانے چ فرمان لگے میں نے پتا تو سویر دا لاشا چک چکے تھک گئے ہیں پر تیرا میرا وعدہ رہا ہن میرے بعد تینوں کوئی سوار نہیں اٹھانا پڑے گا بے وفائی نہ کر تم نے کواری کربلا لے جاؤ اس گھوڑے آسمان وردے کے عرض کی یا اللہ ابراہیم خلیل اللہ دیواری چھوری بول پہ تیرے محبوب دیواری مکہ تے مدینہ دے پتھرہ کلمے پڑھ لے تے او تے بے زبان سن میں تے با زبانہ تے میں نہیں بول سکتا دو گھڑیاں توفیق دے محمد دے دوترے نہ دو گلنا کر لوں اس گھوڑے نے عرض کی تھی سونیا میری وفا تے شک نہ کر اصحاب کہف نہ لگا تے کتا وفادار ہو گیا تے ساری زندگی مصطفیٰ دے دوترے تیرے خدمہ چ گزاری فرمایا ٹردا کیوں نہیں تو لادا مالیو کلیجہ پھٹ جاندہ گھوڑے جواب دینا دیتا پر روئی جاوے تے مڑ مڑ خیمے بل وکھے میرے امام نے گھوڑے تے بیٹھے اس طرح کر کے جدو مڑ کے خیمے بل وکھے نا میرے امام نے وکھے سکینہ نو ہوش آ گیا اور حسین دی پردہ دار 7 سال دی بیٹی سیدزادی آپ تے پردے دے وچ کھڑی ہے تے خیمے دی اوٹی چونے پردے جو اپنے نکے نکے ہاتھ باہر نکالے انہیں نکے نکے ہاتھ جو سکینہ رو کے بھئی آخری بابا یا جن لو جایا بابا سکینہ مر جائیں گی نالے سکینہ رو کے بھئی آخری آئے بے گوڑے آیا جن لو جاوی میرا ویر اکبر گیا نہیں آیا میرا ویر قاسم گیا یا جے نہیں آیا میرا چچا عباس گیا یا جے نہیں آیا میرے بابا ملا کے نہ جاوی ندی اجے بابا رج کے میں کھئی نہیں میرے امام گھوڑے تو زمین پہ آ گئے آگے سکینہ نو سینے نال لایا فرمایا لی سکینہ نی بیٹی چپ کر جا انج نہیں کری جا سکینہ نے جب مار لیا کہنے لگی بابا پردیسہ پچھ لیا کے تیاں نال انج نہیں کری جا بابا میں کنا بابا اکھر کرانگی نکی دے نال مدینے جوانگی نکی دے سینے سے سوانگی فرمایا نہیں سکینہ نہیں اپنی امین السو جائی کہنے لگی بابا امین آن دے اشکر سو گائے فرمایا نہیں سکینہ تو بڑی بھولی ہے دیئے مدینے دیا گلانے بھی کربلا دے قانون بدل گئے نہیں ان کو امین آن سویا کرے گی اصغر قیامت تک میرے نال قبر کو سویا کرے گا سکینہ رو کے ہاتھ جوڑ دیئے اولادا والیوں انہاں پیانوں پیوان دے بڑے مان دینے آج بھی کدے پاپ کرے آبے پتر کدے باپ دے سینے نہیں جے لگ دے آج بھی دیئے دوڑ کے پیوان جب مار لیں دیانے یہ صدقہ جے حسین دیاں دیانا آج بھی اپنی پیاوات ویلے پاپ کرے آبے آج بھی پتر سو جاندے آج بھی دیئے پیوان دیاں نمائی اڑیک دیانے آج بھی کوئی بھائی اپنی بہن چھڑک مار دے تے بڑے رجے پیو طرف جاندے کہہ دینا خبردار میری بیٹی نو تو چھڑک نہ مارے کہ تو آدھا کچھ نہیں کھاندی ایسا پیو چوندہ اس ویلے تیاں دے ماؤن پیوان دے بد جاندے عید دیاڑے آ جا یہ مانیاں بھی نہ تو کچھ نہیں مگ دیا یہ بڑے رے پیوان تو مگ دیا کیونکہ انہوں نے پتہ ہوں گئے ویر انکار کر نہیں دے پیوتیاں نو کدے انکار نہیں کر دے سکینہ رو رو کے جب مار دیئے دیکھیں دیئے بابا سکینہ مر جائے گی بابا چھڑ کے نہ جایا جائے میرے امام تسلیاں دے رہے دیکھیں لگی بابا جاندی والی مسئلہ دسے آ جائے بابا یتیم کنو کے دے فرمایا سکینہ کیوں کچھ نہیں ہے کہنے لگی بابا میں تو سارے پہ کہنے سکینہ یتیم یوں چلی ہے سینے لگا کے فرمایا نیتی ہے نیتی دا باپ مر جائے وہ بچہ یتیم ہو گئی سکینہ کٹ کے جب مار لیا کہنے لگی بابا یتیم نہ کری بابا
یتیم کمدن لگ کے روندے نے بابا جنہاں دیاں دے باپ مر جان او تینوں کھج بیٹھے بابا بابا کے روندیاں نے جنہاں دیاں دے باپ مر جان او تے بھی رکھ لیندیاں نے میں کتھے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں میرے امام نے فرمایا زینب باریا سکینہ نو خیمے لے جاؤ کدھرے آسمان پھٹ کے گر جائے سیدہ زینب کھچ کے سینے میں اتاریا اولادا والے ہو سویرے کماں سے جاندے ہو بچے لتاں نوں چمڑ کے روندے نے ماواں کھچ کے اتار دیا بچیاں دیاں چیخاں نکل دیا ساڈے بچیاں نوں پتہ ہے تے شام ویلے ابو آ جانا او پھر بھی روندے نے انہوں پتہ سی بابا ٹر گئے انہاں کوئی نہیں سکینہ چیخ ماری کہن لگی پھپھی اماں دو گھڑیاں بابا ویس لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا نالے کہندی شانا مرنا تے ویر کسے دے تے نہ ہون نیمانیاں بہنا جس بہن دا او ویر نہ پوئی اس کی دنیا تو لینا تکبیر نعرہ رسالت حسینیت حسینیت یزیدیت یزیدیت نعرہ حیدری پتہ نہیں وہ کیڑا حوصلہ سی جس حوصلے نال حسین سکینہ تو رو گئے چھڑ کے تو وہ بابا بابا ہی کرتی رہ گئی یزید دے دربار تے جدو شمر میرے امام دے حسین دا سر لے کے گیا نا تو یزید نے پوچھا تینوں ظالمہ کدھر ترس نہیں آیا کہ لگا ترس کیویں آندا ہویا جو شمر ہویا جو یزید دی پر یزید دا شمر کیا لگا کہ ایک موقع آیا جدو بنو حسین تے کربلا جب ترس آیا سی یزید پوچھتا کیڑا بیلا کہندے جدو آخری والے حسین خیمے جو نکلے تے کہ نکی جی بچی ہو دی ان جفا مار کے کہندی سی بابا نہ جایا جے سکینہ مر جائے کہندے اس ویلے میں دیکھا حسین جڑا پترا تے نہیں رویا انہوں نکی جی بچی نے رولا دیتا سی میرے امام علی مقام سکینہ رو دے چھڑ کے کربلا دے میدان ورتو دے میرے امام نے پھر سجدے چ جان قربان کی اس واسطے کہ تیرے تے میرے تک محمد دا کلمہ پہنچ گیا ظالمہ نے جب امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا سر اقدستان تو شمر جدا کیتا تے ذبح کیتا حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ تو کسے پوچھا جی حضور کربلا چ تواڈے دادے حسین نو کتنے زخم لگے سن کوئی کہندا 72 کوئی کہندا 82 کوئی کہندا 103 تے تسی دسو آپ نے فرمایا چنگی گل ہے جے نہ پوچھے انہیں عرض کی تھی تسی حسین دے پترے ہو تسی نہ دسو تے کون دسے گا رو کے فرما لگے کربلا چ میرے دادے نو اتنے تیر لگے سن اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے جتنے قرآن دے حرف نے حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ تو کسے پوچھا حضور کربلا چ امام حسین گھوڑے تو زمین تے کتنی دیر وچ آئے سن فرمایا 9 دقیقہ 9 منٹ لگے انہیں عرض کی تھی لجپال 9 منٹ نہیں لگ دے 1 منٹ بھی نہیں لگ دا گھوڑے تو ڈگ دے 9 کیوں لگے فرمایا 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تے نہ زمین تے سی حضور کتھے سن آپ نے فرمایا کہ یزیدی اپنی نیزیاں دیا نوکاں تے چوکھے حسین نو پھر دے سن ایک یزیدی دوسرے بھل تے دوسرا تیسرے بھل سٹ دا سی ایمان والے ہو نبی دا کلمہ پڑھ والے سچی دسو جدو حسین نو نیزیاں دیا نوکاں تے چوکھے پھر دے سن اس ویلے سکینہ کیوں رو دی ہو اس میں سیدہ زینب اپنے ویر والوے کے سیدہ زینب دا کی حال پہ میرے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے سر اقدس میں جدو اتاریا گیا نا تن تو جدا کیتا اس ویلے حسین دی بہن زینب سیدہ زینب خیمے وچ عصر دی نماز پڑھ دی سی ویر آؤ کربلا دے میدان تے سجدہ پیا کر دیا بہن خیمے چ نماز عصر پہ پڑھ دی نال کربلا والے دا پیغام بھی سنی جو امام زین العابدین فرماتے ہیں ساڈا قافلہ مدینے تو ٹریا تے مکے پہنچ
اسی مکے تو ٹرے تھے کربلا پہنچے، کربلا جو قربانیاں دیتیاں تے قیدی بن کے کوفے گئے، کوفے تو ٹرے تھے دمشق شام گئے، دمشق تو اسی لٹے لٹائے ٹرے تھے کربلا آئے تھے، کربلا تو مڑ اسی پھر مدینے آئے۔ آپ فرماتے ہیں مدینے تو لے کے تے اتنی قربانیاں دے کے پھر مدینے آؤں تک انہاں 6 مہینے میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹدا نہیں بیٹھتا، کیونکہ اس بیٹی دی تربیت مصطفیٰ دی بیٹی لگی، اس بیٹے دی تربیت مصطفیٰ دی بیٹی لگی۔ فرما دیا سجدہ نہیں چھوٹیا، امام زین العابدین فرماتے ہیں میری پھپھو دا سجدہ نہیں چھوٹیا۔ یزیدی اپنی جھوٹی فتح دے جشن منا رہے، اثر دی نماز دا ویلا تے ظالمہ نے خیمے انہوں اکھا لا دیتی ہو۔ مصطفیٰ دیا دیا کدے ایک خیمے چ جاندی ہے، کدے دوسرے خیمے چ جاندی ہے، انہوں اگ لگ جاندی ہے، اگلے خیمے چ ٹر جاندی ہے۔ وہ جنہیں ساری کائنات دے والی تے وارث ہیں۔ میرے امام علی مقام دے ہاتھ تے انگوٹھی تے ایک ظالم یزیدی انگوٹھی اتارے، انگوٹھی نہ اتری تے انگلی اتار کے لگ گیا۔ سکینہ خیمے دے بوئے چکلو کے بابا بلوے کے روہی جاوے تے کہ یزیدی گزریا تے ظالم سکینہ دے کنہ دیاں والیاں کھو کے لگے، خون دے فوارے نکل گئے۔ اپنی اتیاں نال پیار کرنے والے ہو، سکینہ دوڑ کے خیمے جو پھپھو کل گئی۔ سیدہ زینب نے اثر دی نماز دا این سلام پھیرا تے در سکینہ رو رہی تے کہہ دی پکو آویخ ایک ظالم میری والیاں لے گیا تے آوے خون دے فوارے۔ سیدہ زینب نے ادھر سلام پھیرا تے ادھر ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی، پانی دا پیالہ دیکھے تے کہنے لگی سیدہ میرا پانی قبول فرما۔ پانی والے میں کہتے ہیں لوگ کے نا تے فرمان لگے جدہ ایڈا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹر گئے، اس بہن کو پانی پیتا جانا ہے۔ عورت کہنے لگی میں کوئی بیگانی تے نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت حور دی بیویاں، وہ خون دے کے کربلا جو حصہ پا گیا، محمد دیئے میرا پانی قبول کر، میرا کربلا جو حصہ پہ جائے۔ سیدہ زینب نے پانی کو پیالہ پکڑیا۔ اور میں توانوں کو کربلا سناواں جڑی کربلا دے بعد کربلا آئی سی۔ تو جبانو سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا، پانی وال ویکھی جا رہی ہے تے خیال آیا او 13 سال دا زین العابدین میرے حسین دا پتر بیمار ہے، آج انہوں 3 دن گزرے پیاس نہ تے بخار نہ بے ہوش انہوں پانی نہ پلا۔ آپ فرما دیا میں ویکھیا تو زین العابدین ریت تے لٹیا ہے، خیال آیا میں تینوں چمڑے دے بستر تے لٹایا سی، پر ایک یزیدی چمڑے دا بستر بھی اٹھار کے لے گیا۔ امام زین العابدین بے ہوش تے گرم ریت تے لٹے، سیدہ زینب نے اٹھا کے نہ سر تے گوچ رکھے، فرما دیا اٹھوے سوڑیا یتیم ہو گئے، پانی دا پیالہ لبا نہ لگایا۔ زین العابدین و غشی دے دورے بخار نہ لارے، فرمان لگے پردیسیاں نہ پیار کرنے والے کون ہے؟ فرما دیا آنکھا کھول تیری پھپھو آئی ہے، پانی دا پیالہ لبا نہ لگایا تو زین العابدین نے پیالہ ہٹا دیتا۔ واہ حوصلیاں والے ہو، 3 دن دی پیاس ہوئے، کربلا دی تپ دی ریت ہوئے تے جیٹھ ہار دیا تو پاؤن، پانی لبا نہ لگایا تو انہیں پھر ہٹا دیتا۔ پھر ہٹا کے کہنے لگے پھپھو تو سب پیتا ہے کہ نہیں؟ انہوں کہتے ہیں ایسار تو سب پیتا ہے کہ نہیں؟ فرما دیا پتر تو چھوٹا ہے پہلے تو پیتا ہے۔ لال العابدین کہنے لگے پھپھو جے پہلے چھوٹی ہی پینا ہے، پھر میری بہن سکینہ نو پلا دیو۔ سیدہ زینب فرما دیا میں پانی دا پیالہ لے کے سکینہ دے کھول آئی، لے آگے سکینہ دے لبا لگایا، کہنے لگی پھپھی اماں میرے ویر زین العابدین پلا دیو۔ فرما دیا نہیں دیئے میں پانی لے کے گئی سا، وہ کہندہ پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے۔ سکینہ نے پیالہ پھڑیا کربلا وال دوڑ پئی، سیدہ زینب پیچھے دوڑیاں، فرما دیا نہیں سکینہ میں کتے چلی ہے، مڑ کے کہنے لگی پھپھی اماں کہ پہلے چھوٹیاں پینا ہے، پھر میں اس گرم سبج پلان چلی ہوں، میرے ویم پیاس لگی ہوئے گی۔ سکینہ نو دوڑ دیا ٹھوکر لگی کہ پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا، کہ کربلا دی ریت پیاسی نے پانی پی لیا، حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی۔ سیدہ زینب نے جان کے چکے سینہ نہ لایا، کہ رو کے فرمان لگی علی سکینہ روئینا دیدھیے چند دن پیاسی رہ لے، قیامت تک میرے نانے دے غلام تیرے نادیاں سبیلہ بڑھ دے رہن گے، دیدھیے تیرے ناد لنگر بڑھ دے رہن گے، کہ طاقت ہوں دیا
انہیں زور نہیں لایا وہ بیٹھے من رضائی دنیا کو پیاسے سن گئے دین دنیا سائی امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی جو خیمے دن در آئی ہے نا سیدہ زینب فرما دی میں مغرب دی نماز پڑھ آپ فرما دی جب میں مغرب دی نماز پڑھ کے فارغ ہوئی تو وظائف پڑھ کے فارغ ہوئی تو کربلا دے میدان سے نکا نکا دے رہا ہو گیا آپ فرما دی کہ میں دیکھا تے سکینہ میں نو کدھر نظر ہی نہیں آ رہی یہ رات اسی جڑی محمد یاد ہوتے سب تو ڈاڑی رات اسی یہ رات اسی جڑی آج زینب تے سکینہ نے حسین دے باج پہلی رات گزار دی ادھر یزیدی ظالم شراب تے کباب دے نشے تے دھوت اپنے جشن پہ منا دینا ادھر مصطفیٰ دیاں بیٹیاں اپنے خیمے وچ جڑے سڑے ہوئے خیمے انہیں جو بیٹھی ہیں جنہوں نے پتہ نہیں کہ یزیدیاں سویرے ساڑھے نہ کیڑے فیصلے کرنے سید حسین زینب فرما دیا میں دیکھا تو امام حسین دی چھوٹی جی بیٹی میں نے خیمے چ نظرین آئی فرما دیا میں اگلے خیمے چ گئی اتھے بھی نہیں اگلے چ گئی اتھے بھی نہیں رات دا اندھیرا گہرا ہو گیا کہ فرما دیا میں سارے خیمے چ دیکھا میں نے سکینہ کدھرے نظرین آئی آپ فرما دیا میرے کنا میں جو حسین دی وہ آخری گل پہ گونج دی میری سکینہ دا خیال رکھیا جائے خیال آیا میں تے ویر نہ وعدہ کیتا سی ویرہ میں تیری سکینہ انہیں حوصلیاں والی پالا گی میں تیری قبر تے قرآن پڑھیا کرا گی تے سکینہ تیری قبر تے جھاڑو دیا کرے سکینہ کی سکینہ اپنے پتران تے دیاں نہ پیار کرنے والے سیدہ زینب فرما دیا میں سارے خیمے دیکھ لے سکینہ نہ نظری آئے تو میرا کلیجہ منہ نو ہوئے آپ فرما دیا میں ٹوری ٹوری کربلا دے میدان چی آئی فرما دیا میں دیکھیا سکینہ امام حسین دے قدموں سے سنی ہے انہیں اپنے بابا دیا لطن جب ہمارے آئی سیدہ زینب لے آنکہ فرما دیا نہیں سکینہ دیئے کی بہترنی ہے این لگی پھویا ماں میں کدے بابا باج نیند نہیں آئی میں اپنے بابا دے سینے دے سون آئی ساؤ فرما دیا نہیں قدمہ جتی ہوں لیتی ہے این لگی پھویا ماں سینہ دے سارا تیرہ نل چلنی ہو گیا میں سینہ دے لپائی نہیں میں اپنے بابا دے قدمہ جی سو گئی ہوں سیدہ زینب چکے خیمے والے ٹوری ہوں سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے جی پھر جوان دی یہ وعدہ کرو روز سینے دے سلان آیا کرو گے اور لوگوں دعا کریا کرے کسی زبان پر نہ مرے دعا کریا کرو کوئی یتیم نہ ہوئے شالا ماں مرے دے ماں پہ مکے دے یہ ویر مرنا بیڑا بیلا دے باپ مرے محمد بخشا یہ مک جانا دے میلا زینب سکینہ نو خیمے چڑھا کے آئیں رات گزری جمعہ گزری صبح ہوئی 11 محرم دی سویر طلوع ہوئی تے ظالمہ یزیدیاں نے نا اپنے ناشتے واسطے امام حسین دے اونٹ ذبح کیا سالن بنا کے گوشت بنا کے جدو سالن بنا کے تے کھامن واسطے بیٹھے تے سارا سالن خون بن گیا عجیب بدبو آ رہی ایک یزیدی نے آکے نا حضرت امام زین العابدین لیٹے سن بخار دی شدت دی وجہ تو کوڑا ماریا لگا تو سانو دسیا کیوں نہیں تیرا اونٹ بیمار ہے
ساری محنت ضائع ہو گئی. اکھا کھول کے فرمان لگے ظالمہ میرا تے کوئی اونٹ بیمار نہیں. کہ لگا میں تیرا ایک اونٹ ذبح کیتا ہے سالن بنایا صبح دی محنت کیتی ہے تو ساری ضائع ہو گئی خون بن گیا دے چپ بدبو آ رہی. زین العابدین تڑپ کے فرمان لگے ظالمہ کیڑا اونٹ ذبح کیتا ہے. لگا جڑا گٹار وچ 5ویں نمبر تے سی. زین العابدین دی ہاں نکل کے رو کے فرما دے ظالمہ نو کیوں ذبح کیتا ہے. اس اونٹ تے بہ کے میرا ویر اکبر مدینے میں آیا سی. سیدہ زینب فرمان لگی زین العابدین پتر نہ ظالمہ نو کہہ دے تواڈے امتحان شروع ہو گئے جے ساڈے امتحان مک گئے. اور رب دی قدرت دا ارادہ ہے کہ حسین دا کوئی جانور بھی ذبح نہ ہو. تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا. ان ذبح ہوندیاں واریاں تو ہڈیاں آ گئیں. کاتب تقدیر دی قدرت نو کچھ ہو رہی ہون منظور سے. ظالم یزید 3 دن کربلا دے میدان وچ رہے. 3 دناں دے وچ انہاں ظالم نے اپنی لاشاں نو دفن کیتا تے قبراں بنائیاں. امام حسین دا سر اقدس تے آپ دے رفقا دے سارے دے سر اتار کے آپ دے پتراں دے سر اتار کے انہاں ظالماں نیزیاں دیاں نوکاں تے لٹکا رہے. امام حسین تے آپ دے رفقا دیاں لاشاں اوئیں کربلا دے میدان کی بکھریاں. سیدہ زینب فرما دیا رات ہوئی تو میں خیال آیا کہ یہ لاشاں سڑیاں بکھریاں جنگل بھی ابانے کوئی جانور آ کے نقصان نہ دے. ادھی رات ڈلی. سیدہ زینب نے حسین دی تے اپنے بابا علی دی تلوار پکڑی تے ٹوری ٹوری لاشاں کو لائی. ایک ایک لاش سیدہ زینب نے کٹھی کی. وہ دے حوصلے ویکھ جنوں بازو ایک ایک ملدا تے کبیر دا بازو اور سے ملی. جڑی اپنے پتراں تے بھانجیاں تے بتیجیاں دیاں بوٹیاں تے ویراں دیاں بوٹیاں کٹھی کر کے دیکھ لا رہا. 71 لاشاں دا ڈھیر تے ایک زینب سیدہ زینب تلوار پکڑ کے پہرا دے رہی ہیں. فرما دیا راتوں رات ڈلی تے اندھیرے میں نے کوئی سایہ نظر آیا. فرما دیا میں ویکھیا تے ایک شتر سوار آ رہے. پکار کے فرما لگی ابے ان والیا میں ذرا دھیان لامی اگے محمد شیر سنتے کوئی تیری سواری دا پیر کسی دن آ جائے. فرما دیا اٹھنے آ رہا تو دے چہرے تے نقاب قریب آ کے تو انہیں آکھیا اے دو چھوٹی چھوٹی لاشاں کھدیاں نے. فرما دیا میرے پترہ بھی لاشاں. انہیں پوچھا او لاش کے دیئے. فرما دیا میرے وڈے ویر حسن دے پتر قاسم دے لاش. انہیں پوچھا آ 2 لاشاں کے دیئے. فرما دیا میرے ویر حسین دے پترہ دیا لاشاں. انہیں ایک ایک کر کے سارے بل پوچھیا. سیدہ زینب فرما دیا میں ویکھیا نقاب والا ٹریا جا رہا. فرما دیا وے جان والے آتے جاندی بری دس جا تو کون ہے. انہیں اپنے چہرے تے نقاب ہٹایا تے ماری آواز نبی نے اگوں یہ فرمان سنایا. خود غریب دا نانا بچے بھی تیرا پیرا دیکھن آیا. اے لگیا اس ویلے اتھے سے نانا جدوں اصغر کیا ترہایا. میرے آقا نے فرمایا بیٹی روئی نہ کہ نہ سمجھی میں ہونے آیا ہوں. میں تے سویر تو کربلا جسا ادگی دی نانا ان ظالمہ بڑے ظلم کی دے میرے بیدیاں ہڈیاں توڑ دیتیاں میرے پتر بھی قربانے آگئے. نانا جی اکبر بھی ٹر گیا دے اصغر بھی ٹر گیا دے. دکھڑے سنا کے کہن لگیاں میرے اباؤں دے بازو بھی کٹے گئے. فرمایا تھی یہ میں سویر دا بیخ رہا سا نانا بڑے نہ ظلم کی دے. فرمایا تھی یہ میں حسین پڑھایا سی میں تے اج بیخ کریا. امتحان لین والا کیویں لیندا ہے دین والے کیویں دیندے. اج میرا حسین کی میں امتحان دے.
انہوں کو حقایت نہ سمجھو. جو 10 محرم ہوئی تے حدیث پاک کے جاندہ حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں 10 محرم دی دوپہر میں مدینہ ستا سا. اچانک خواب ہے کہ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ المومنین فرما دیا میں بھی ویکیا سرکار میرے خواب ہے چاہے دوپہر دا ویلا 10 محرم سرکار دے سفر دے اثار جسم تے گردوں کے بارے والا چے گردوں کے بارے پریشان چکر. حضرت اپنے عباس نے عرض کی تھی یا رسول اللہ ام سلمہ فرما دیا میں بھی عرض کی تھی یا رسول اللہ انہیں پریشان کیوں ہوں کتھوں آئے ہو کتھے چلے ہو. میرے آقا خواب ہے فرمایا میں کربلا میں جو آیا میرے حسین شہید ہو گیا. ام سلمہ فرما دیا میری اک کھلی تے میں شیشی ویکھی جڑی بچپن جس سرکار نے میں مٹی کربلا دی دے کے فرمایا سی ام سلمہ جس دن خون بن جاوے سمجھی حسین شہید ہو گیا. فرما دیا میں شیشی پکڑی جو ساری مٹی خون بن گئی سرخ ہو گئی میں سمجھ گئی حسین شہید ہو گیا. کونین دے والی اپنے توترے دا امتحان آپ دلوان کربلا آئے سی. جن دن دے بعد جدو قافلہ ٹرے انہاں ظالمہ نے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دیا بیٹیاں نو قیدی بنا رہے. امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ پھڑیاں پہنائیاں. نوجوان 40 اونٹاں دی قطار جدے تے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی اہل بیت اطہار تے امام علی مقام دے دیگر رفقا نو قیدی بنا کے انہاں اونٹاں دیاں نگیاں پشتاں تے بٹھایا. اونٹاں تے پلان بھی نہیں رکھی کوئی گدی بھی نہیں رکھی. اونٹاں دیاں نگیاں پشتاں تے مصطفیٰ دیاں بیٹیاں نو بٹھایا کہ انہوں ہڈیاں چوبن تے درد ہو گئے تکلیف زیادہ. امام علی مقام دے سر اقدس والا نیزہ امام زین العابدین دے ہاتھ چ پکڑا دیتا ہے. باپ دے چہرے چ خون پتر دے چہرے چ پیڑے ایک ہاتھ چ نیزہ ایک ہاتھ چ اونٹاں دی مہار پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں. کئی دناں دی پیاس بھی تے بھوک بھی پردیس بھی دکھ بھی. امام زین العابدین نے جدو قافلہ ٹرن لگا او جڑا کتارے 40 اونٹ سی نے سب تو پیچھے او دے تے سکینہ دے بیٹھن دی واری ہے. نوجوان قافلہ ٹرن لگا تے سیدہ زینب فرماتی ہے پتر زین العابدین نے ظالماں نو کہہ دے سی کچھ نہیں مانگ دے پانی بھی نہیں مانگ دے پر جاندی جاندی بار نظر میرے ویر حسین دی لاش کول گزرے دے میں جاندی باری ویر نو سلام کہہ رہا ہوں. ظالم یزیدی زیادہ تنگ کرنے واسطے کسی نے کوئی گل نہیں منی پر اے من بیٹھے. قافلے نو لے کے جدو کربلا چ ٹرن لگے تے اونجی لاشاں بکھری. سیدہ زینب جدو آئی نا حسین دی لاش تے آپ اونٹ تو زمین تے آ گئیاں. امام زین العابدین بھی آ کے امام حسین دے جسم اقدس تے لیٹ گئے. سیدہ زینب رو کے فرما دیا کدے مدینہ ہوندا نا تیری سونی جی قبر بنا پر بہن نو معاف کری تیری بہن جو مجبور ہے میں تیری قبر بھی نہیں بنا سکتی. نوجوانوں میں کیڑا رنگ پیش کراں بی بی زینب کیا آیا تن بن کے شام والے جدو چلی کب گیا سی عرش خدا نالے قبر رسول دی ہڈی. قافلہ ٹرے کوفہ ور ابن زیاد ظالم نے اعلان شہرہ وچ کرا دیتا کہ جتو جتو قافلہ گزرے لوگ چھتاں تے چڑھ کے تے نظارہ کرو تے ماشا ویکھو. لوگاں نوں نہیں سی پتا کہ رسول اللہ دیاں بیٹیاں قیدی ہو کے جا رہی ہیں. انہاں اعلان کیتا کہ ریاست دے باغی سن انہاں ساڈے نال جنگ کیتی قیدی بنا کے. لوگاں نوں پتہ ہی نہیں کہ مصطفیٰ دے گھرانے نال اے کر دیتا گیا. قافلہ ٹریا راہ وچ ایک بازار چ گزرے تے امام زین العابدین نے ویکھیا ایک کسائی بکری پہ ذبح کرے. بکری ذبح ہوندی ویکھی نا تے بابا یاد آ گئے. فرمایا او کسائیا ٹھہر جا نو ذبح نہ کری میں نو پانی پلائے. وہ کسائی کہہ لگا ہاں جی میں مسئلہ یاد ہے کہ جانور ذبح کریے تو نو پانی پلائی دے. میں نو پٹھے بھی پائے دے تے پانی بھی پلائے. اپنے بابا دے چہرے وال ویکھیا نیزے دے اوتے تے فرمان لگے او ظالمو جانوراں نو پانی پلا کے ذبح کر دیو تے سانو پیاسا ہی ذبح کر چھڑیا.
وہ سانو پانی بھی نہیں جے پلائے. امام زین العابدین روندے جا رہے تھے. ایک بابا قریب آ کے نا امام زین العابدین نو کہندا پترا نہ رو, تو کو قدا قیدی تے نہیں نہ بنیا. جڑے تو پہلے رب دے نبی حضرت یوسف بھی تے قیدی بنے سن, تو تے نہ رو. فرمان لگے بابا تینوں یہ تے پتہ یوسف قیدی بنے سن, تینوں یہ نہیں پتہ جدو یوسف وچھڑیا سی نا تے یوسف دے بابا یعقوب اینا روئے کہ اللہ نے قرآن چ فرمایا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ. یوسف دے غم وچ رو رو کے باپ دیاں اکھاں نابینیاں ہو گئیاں. فرمایا بابا تو مینوں کہنا میں رواں نا. فرمایا یعقوب دا تے ایک یوسف گیا سی, میرے تے سارے یوسف ٹر گئے, میرے تے سارے یوسف ٹر گئے. فرمایا بابا تینوں نہیں پتا میری تے یوسف دی قید وچ کتنا فرق ہے. انہیں پوچھا کی فرق ہے؟ آپ نے فرمایا قید یوسف دی تے قید عابد دی, اس وچ فرق ہے ہزاراں. یوسف قید اکلا ہویا, تیرے نال نے پردے یوسف علیہ السلام دی بہن زینب دا بھی ویر وچھڑیا. کی ہویا جے تیرا ویر وچھڑیا؟ فرماندیاں او دا نام بھی زینب سی, میرا نام بھی زینب. فرق ہے 40 سالاں پچھوں یوسف اے مل پیا باپ تے بھائیاں. ہر روز قیامت تی کر دے کربلا دے بعد کیڑی کربلا جڑی سیدہ زینب نے دیکھی. مدینہ تو کربلا تک حسین حسین سی, پر کربلا تو مدینہ تک زینب حسین بڑھ گئی. کوئی جوانوں بازار چ گزر رہے تھے, لوگ کوٹھے تے چڑھ کے تماشا دیکھ رہے, کسی نے کھجوراں سٹیاں. کھجور آ کے نہ تے حضرت سکینہ دی گود وچ ڈگی. سکینہ پھڑ کے کھجور منہ چ ڈالی. سیدہ زینب فرماتی ہے نا نہیں سکینہ, نہیں تو یہ بیکھی کو کدھر سانو صدقہ ہی نہ دیندہ ہو. نوجوانوں اگلی رات آئی نا, کیونکہ سیدہ سکینہ او پچھلے 40ویں اونٹ تے بیٹھی تھی, تے امام حسین دا سر اقدس پہلے اونٹ تو بھی آگے کہ امام زین العابدین لکھے جائے. بیٹی دا دل کرے بابا ویکھا, اس طرح کر کے نا اونٹ تے بیٹھ کے تے بابا وال ویکھ دی. بابا دا چہرہ نظری آئے. جب شام ہوئی نا تے اندھیرا چھایا تے سکینہ نو بابا دا دور تو چہرہ نظری نہ. امام حسین دی بیٹی اونٹ تے اٹھ کے کھڑی ہو گئی. ایک یزیدی نے تھپڑ ماریا, سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئی. اندھیرا ہو گیا, قافلہ ٹردا جا رہا تے سکینہ پیچھے ڈگی رہ گئی. تھوڑی دور گئے تے اندھیرا چھا گیا نا, جب گہرا ہویا تے اچانک امام حسین دے سارے اقدس والا نیزہ زمین وچ کھب گیا. یزیدی زور لگا تے نکلدا نہیں. ایک یزیدی ظالم نے آ کے زین العابدین کو کوڑا ماریا, تے کوڑا مار کے کہنے لگا تیرا ابا نیزے تے چڑھ کے قرآن پڑھ سکتا ہے تے اے نہیں دس سکتا ٹردا کیوں نہیں, پوچھ ابو کولوں ٹردا کیوں. امام زین العابدین ہاتھ جوڑ کے کہتے بابا میرے کو مار نہیں کھادی جاندی, تھک گیا بابا, ٹردے کیوں نہیں. حسین دے لبا جو آواز ہے کیویں ٹراں, پیچھے سکینہ ڈگ پئی ہے, میری بیٹی ڈگ پئی ہے. امام زین العابدین رو کے فرما لگے پھپھو ذرا دوڑیا جب دیکھا جو سکینہ کتنے رہ گئی. سیدہ زینب فرما دیا میں دوڑ کے قافلے دے پیچھے آئی تے آ کے دیکھا تے سکینہ ریت لیٹی ہے. تے نکی جی بچی پکار کے کہہ لگی ویر اکبر ٹھہر جاؤ, قاسم ٹھہر جاؤ, چاچا عباس ٹھہریا جے. کوئی آواز نہیں تے رو کے کہندی ہے بابا تسی ٹھہر جاؤ, سکینہ نال لے جاؤ. سیدہ زینب نے چک کے سکینہ نو اپنے اونٹ تے لے آ کے اپنی گودی جو بٹھا لیا. نوجوانوں میں کیڑا رنگ پیش کراں زمانے میں, ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہو گئے, مگر جو آل
محمد پر ہوئے ایسے بھی کم ہوں گے. اگلی صبح تے بازار چو گزرے ایک مائی وڈیری جی آئی تے سکھی روٹی دے 2 ٹکر انہیں نا سید زینب نو دیکھ کے لگی نہیں تھی پردیسن تے کھیلی تے بھوکھی لگنی ہے روٹی کھا رہے کہ او زینب جب مولا علی خلیفہ بڑے نا مدینہ طیبہ آپ نے مدینہ طیبہ کو چھوڑیا تے کوفے نو آکے دارالخلافہ بنا لیا. تے او زینب سی جڑی مدینہ تو اپنے بابا نہ ہجرت کر کے مدینے آئی تے اس گلی چو شہزادی کوفے دی گلی چو بڑھ گئی. او ایک گلی جتوں کدے شہزادی بن کے گزری سی اج قیدن بن کے پہ گزرتی. اوہی عورتاں جنہاں نو کدے کوفے تے سیدہ زینب قرآن دا درس دیندی سی اج کوٹھے تے چڑھ کے زینب نو پئیاں ویکھدیاں. سیدہ زینب اپنے پردے نو بھی سنبھال رہی ہے تے رو بھی رہی ہے تے مائی روٹی دے ٹکر لے کے آئی. ماں سیدہ زینب جو روٹی وال ویکھیا نا تے رو پئی. اے او زینب تھی جڑی مدینے دی سب تو امیر عورت سی. اے او زینب ہے جدا شوہر حضرت عبداللہ بن جعفر مدینے دا سب تو بڑا تے امیر تاجر سی. اے او زینب مصطفیٰ دی دوتری جڑی مدینے دی سب تو سخی عورت سی. ایڈی سخیہ کہ ایک دن حسین ورگے سخی بھی آ گیا باجی زینب تھوڑی سخاوت کریا کر کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ. سیدہ زہرا دی تھی کہنے لگی کہ ویرا مینوں تینج لگدا رب مینوں تیندا ہی بنڈن واسطے. سبحان اللہ سبحان اللہ. او جے بھوک تے سوالیاں دیاں کتاراں لگیاں رہندیاں سن. اج جدوں پردیساں چ مائی سکی روٹی دے ٹکر زینب دے اگے کیتے نا تے زینب ہٹا کے فرماندیاں اماں سی منگن والے تے تسی تے بنڈن والے ہاں. اماں مینوں نہ دے کدھر صدقہ نہ ہوے ساری کائنات ساڈے صدقے تے پل دی. مائی اج ویکھ کے کہنے لگی نہیں دھیے تو کون ہے؟ فرماتی اماں پردیسیاں کولوں تے قیدیاں کولوں ذاتاں تے نہیں نہ پوچھی دی. مائی کہنے لگی نہیں دھیے میں اس تو نہیں پوچھ دی مینوں تیرے جو نا مدینے والی فاطمہ دی خوشبو دی. اج پردیساں جنے مہینے دے بعد ماں دا نام سنیا زینب دی چیخ نکل گئی. فرماتی نہیں اماں تو مدینے والی زہرا نو کیویں جانتی ہے؟ مائی کہنے لگی نہیں دیئے جدو میں جوان سا مدینے بسدی رہی میں نبی دی بیٹی زہرا دے کپڑے دھوندی رہی میں نبی دی بیٹی فاطمہ دے گھر کم کردی رہی. ایک دن میں سیدہ فاطمہ دے کول بیٹھی سا کہ نبی دی بیٹی پوچھیا میں تو کتھوں دی رہن والی ہے؟ میں آکھیا سیدہ میں کوفے دی رہن والی ہوں. کوفے دا نام سنیا سیدہ رو پئی. فرمایا نے اماں کدے ویلا آئے گا تیرے کوفے دیاں گلیاں تے کہ قافلہ گزر نہیں انہاں پردیسیاں نو پانی پلا دے انہاں نو بھوک لگی ہوے کہ روٹی کھلا دے. فرماؤں لگی نہیں دیے میں روٹی اس واسطے لگے آئی ہوں میں بڑی غریب ہاں پر مینوں نبی دی بیٹی اکھے آسی اج سکی روٹی دے ٹکر لے آئی ہوں. سیدہ زینب رو کے فرما دیا نے اماں اس ویلے دی کو گل سنا دے. مائی کہنے لگی نہیں کی دسا سیدہ فاطمہ دی ایک نکی جی بیٹی زینب سی وہ میری بڑی لاڈلی سی کانوں مدینے لوریاں دیندی رہی ہوں. سیدہ زینب چیخ ماری فرما دیا اماں ذرا دیا لل دے میرے جوان میں فاطمہ نظری نہیں ہوندی میں کوئی فاطمہ دی بیٹی زینب مائی رونے لگ پئی کہنے لگی ربا زندگی چ کیڑے ویلے وکھائے نہیں جنہاں دا لوگ ادب دی وجہ تو بازاراں چ نام نہیں سن لیندے کہ دا لبنا نبی دیاں دیاں نوں بازاراں چ لے آئے نے. مائی نے قدم پھڑ لے کہنے لگی محمد یہ دیے نہیں جاتی واری میرے لیے دعا کری جاؤ. سیدہ زینب نے ہاتھی اٹھائے عرض کیتی ربا اسماعیل پردیساں وچ ساڈے اپنا پرونا سمجھیا ہے جدوں حشر دے میدان آوے اینوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں. مائی نے چیخ ماری سیدہ زینب دے ڈگے قدماں چڑھے کے پئی کہ مائی دی روح پرواد کر گئی کہ ملک جناب دی
جب بازار گزردیا میں کہڑا حال سناوا کوفے دے بازار وچ گزر کے جدو ابن زیاد ظالم دے دربار وچ پہنچا ابن زیاد ظالم نے نا امام حسین دے چہرے تے اپنا پیر رکھیا اس ظالم لعین نے جدو پیر رکھیا نا سیدنا امام والی مقام دے چہرے تے اپنے درباریاں وال ویکھ کے کہنے لگا کیسا ہے اپنی تعریف سننا چاہ رہے ہیں کیسا ہے ایک صحابی اٹھ کے حضور دے کھلوگے تے کہنے لگے میں دساں کیسا ہے انہیں پوچھا ہاں تے آپ نے فرمایا ایسا ہے کہ جتنے تو پیر رکھے نا ایتھے میں محمد نو ہونٹ رکھیا بیٹھے کہ میں بیکھے کملی والے نو ہونٹ رکھ کے چھوم دیا ظالمہ جتنے پیر رکھے امام زین العابدین آئے تے ابن زیاد ظالم کہنے لگا ایک میں بچ گئے حسین دا پتر انہوں بھی قتل کرو سید زینب نے آکے زین العابدین میں جفا مار لیا فرما لگی اب ظالمہ اجے تیرا رج نہیں ہویا ساڑھے تو ظلم کر کر رجیا نہیں فرما لگی ہون تک تے میں رہی ہیں چپ کہ میرا رب نال معاملہ سی پر منوں نہیں پتہ قیامت کدوں ہوگی پر جے کسی زین العابدین نو ہاتھ لایا نا تے جو محمد دی نسل ٹرنی ہے تے انہوں کسے ہاتھ بھی لایا تے میں محمد دی دیاں ان دی فتوا کرام گی آج ہی قیامت آ جاوے انجل للکار کے بولی نا علی دی بیٹی ابن زیاد پھٹر گیا ڈر گیا بڑی لمبی داستان ابن زیاد نے آکھا کہ انہوں کوفے تو ہون او ملک شام پہنچا دے دمشق یزید دربار سے پہنچاؤ کربلا تو ایڈا لمبا سفر کر کے ایک کوفے آئے ہن کوفے تو دمشق جانا ہے 600 میل سی کوفے تو دمشق 600 میل کتابہ چ لکھا ہے نا ظالمہ نے انہاں رستیاں تو قافلہ نہیں ٹوریا جڑا 600 میل سی اس جنگلاں تے پہاڑاں چ گزرے تاکہ سفر لمبا ہو جائے تے نبی دیاں بیٹیاں میں تکلیف زیادہ ہوئے 800 میل سفر کرائے اونٹا دیاں نگیاں پشتاں تے پیدل امام زین العابدین 800 میل دا سفر کرائے کوفے تو جڑو دمشق وال ٹرے نا ملک شام وال امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ سر اقدس لے کے جارے میں کتاب اچ پڑھے ایک بازاری چو یہودی جدہ نام سی یحییٰ وہ اپنے مکان دی چھت بیٹھ کے نا تو رات دی تلاوت کیا کرے اچانک دے کنہ وچ نا قرآن دی آواز تے قرآن دی آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ قرآن پڑھ دے تے ایڈا مٹھا پڑھ دے سبحان اللہ وہ جنہیں نبی دی بیٹی کو قرآن پڑھے سبحان اللہ حسین کیڈا مٹھا قرآن پڑھ دا بیگا جنہ دے ویڑے قرآن نازل ہوتا سبحان اللہ جنہ مصطفیٰ دی زبان چوسی سی انہ دیا زبانہ کنیاں مٹھی ہوتی سبحان اللہ آج کاری قرآن پڑھے تے انجھے لگتا ہے نازل ہو رہا تے جدو قرآن جنہ دے گھر آیا او جدو پڑھ دے سبحان اللہ وہ یہودی نے اس طرح کر کے دیکھا تو انہیں دیکھا کہ